السلام علیکم مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ ایہہ جناب، میں ہن آیا ہویا پنجاب یونیورسٹی اولڈ کیمپس دے وچ۔ تے ایہہ بڑا وڈا کیمپس ہے۔ اسی تاں ہن تائیں ایہہ ہی سمجھ رہے ہاں بھئی ایہہ نکا جیہا رہیا، پر ایہہ بڑا وڈا ایریا جی۔ تے کیا انگریز اس دی تعمیر کیتی ہے، اکا بندے دی عقل دنگ رہ وینی۔ اور ایہہ اتنی زبردست عمارت ہے، اتنیاں ایہدیاں ٹھلیاں ٹھلیاں کندھاں ہن بھائی، مینڈا تاں ایہہ خیال ہے بھائی ایہہ 24-24 انچ دی کندھ ہووے تاں وی مننے دی گل ہے۔ تے ایہدے برآمدے چ جوں میں انٹر تھیاں نا، تے ماں انج لگا بھئی پکھے دی ہوا اتنی ٹھڈی ہوئی جتنی ہک بہوں تھلویں درجے تے اے سی چلنا پیا ہونا۔ تے بڑا افسوس ہونا، اساڈی قوم دے کول کے کے سرمایہ موجود ہے، پر اساں اس دی قدر کوئی نہیں کیتی۔ تے ان ادارے جیہڑے ہن اتنے قیمتی انگریز اساں بنا کے دے گئے، بعد وچ اساں جیہڑے ادارے خود بھی بنائے۔ تے وت جیہڑی ساراں توں مزیدار گل ہے، اتنے زبردست شعبے اور انہاں دے وچ اتنے کوالیفائیڈ اور سکالر لوک تے اتنا اعلیٰ معیار تعلیم دا جس دی کوئی حد نہیں۔ ایہہ معیار پرائیویٹ سیکٹر وچ گھننے واسطے اساں لکھاں روپیے خرچ کرنے پونے۔ یعنی اج کل تاں مسئلہ ہی کوئی نہیں جے، اگر پرائیویٹ سیکٹر وچ تساں جاتک ول کر کے پڑھاونا ہووے نا، تاں کروڑ دے طرح تاں ہتھ لا وینا اپنی 5 سالاں دی ڈگری مکمل کرے نہ کرے نا۔ تے شاید اس توں ٹپ بھی وینا ہووے تاں بھی مننے دی گل ہے۔ اتنے مہانگے ہن اساڈے سارے دے سارے ادارے جتنے بھی پرائیویٹ سیکٹر چ ہن۔ ہک صرف میڈیکل دا شعبہ اتنا نہیں مہانگا، او تاں انجے اسی سمجھنے آں، جس شعبے چ مرضی لگے ونجو، چاہے لینگویجز وچ لگے ونجو، کمپیوٹر which ونجو، جیہڑے بھی آرٹس دے سبجیکٹ which لگے ونجو، سائنسز دے سبجیکٹ which لگے ونجو، بے حد مہانگے۔ عام بندہ جیہڑا او اس شعبے the approach چوں باہر ہن۔ تے ان اساڈے کول جیہڑے ہن گورنمنٹ دے ادارے ہن اور وت خاص طور تے یونیورسٹی لیول they, ایہہ بڑی وڈی نعمت ہن۔ اور جتنا بھی اس تے اسی اپنے رب دا شکر ادا کریے اور اپنے مملکت دے شکر گزار ہوواں تاں او بہوں تھوڑی۔ تے میں اگے جس ویلے گورنمنٹ کالج یونیورسٹی دی ویڈیو ہک بنائی کجھ ہفتے پہلے، 3-4 ہفتے پہلے شاید، اس وچ بھی مینڈا تے ایہہ خیال آیا، ہک کجھ میں بندہ بھی پرانے ذہن دا، ماں ایہہ پرانیاں عمارتاں چنگیاں بھی بہوں لگدیاں، پر ایہہ گل بھی نال حقیقت ہے بھائی، انگریز اساں دے کے بھی بہوں کجھ گیا۔ اجے اساڈے کولوں تاں اس دیاں دتیاں ہوئیاں شئیں چوں کوئی نہ اضافہ کیتا گیا، الٹا کجھ کھرٹ گئیاں۔ تاں او اے واقعی ایہہ گل ٹھیک ہے، کھرٹا ضرور بیٹھے آں، بنائی اساں نویں کوئی شے نہیں۔ تے بس ایہہ ہک دکھ دی گل ہے اساڈی قوم واسطے۔ تے اللہ تعالیٰ اساں بھی دوئیاں قوماں دے نال ترقی شانہ بشانہ ہونے دی توفیق دیوے۔ اس کن جیہڑی بنیادی گل ہے نا، او اساڈی ایمانداری ہے۔ اسی زندگی دے کئی شعبے چ بھی نا اپنا حق ادا کوئی نہ کرے نے۔ اور جس بندے بھی اور جنہاں قوماں بھی اپنے اپنی ذمہ داری چ حق ادا کیتا نا، اساں اج کل دی جدید زبان وچ آکھنے بھائی میں پورا پوٹینشل دتا، جنہاں بھی پورا پوٹینشل دتا، انہاں اللہ تعالیٰ دی ذات ضرور کامیابی دتی۔ ایجہی گل نہیں بھائی، دنیا انجے ہار نہیں وتنی۔ دنیا اگر ترقی کیتی ہے تے اس دے وچ انہاں دیاں بڑیاں مضبوط اخلاقی اقدار تے مضبوط اخلاقی بنیاداں۔ بنیاداں چ تاں اگرچہ اساڈا بھی شک کوئی نہیں، دنیا اخلاقی بنیاداں متعارف کراونے والے تے دیونے والے ہی مسلمان ہن، پر ہن اس ویلے جیہڑی انحطاط دی صورتحال ہے، او وی بڑی پریشان کن ہے۔ السلام علیکم۔ انشاءاللہ وت کدائیں اگلی ویڈیو چ گپ مرساں۔